اللہ ذو الجلال فرماندے نے اے بڑے بڑے بلند و بالا پہاڑ جڑے نے ایک وقت آئے گا ہوا وچ انجو اڈن گے جویں روئی دے ذرے اڈدے نے۔ اللہ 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 ذو الجلال دے قرآن دا دوسرا مقام، میرے مالک زمین بڑی مضبوط نظر آ رہی ہے، فرمایا قرآن پڑھو اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا وقال الانسان ما لہا یومئذ تحدث اخبارہا بأن ربک اوحی لہا۔ ایک ویلا آئے گا زمین تے زلزلہ طاری ہو جائے گا۔ اسی وینے ہیں نا آج تو چند سال پہلا ایک زلزلہ آیا ایبٹ آباد دے علاقیاں دے اندر، ایویں میرا خیال ہے بھی شاید ایک منٹ بھی پورا نہیں سے، اور ویندیاں پنڈاں دے پنڈ ویران ہو گیا، شہراں دے شہر صفحہ ہستی تو مٹا دیتے گیا۔ ایک اے زلزلہ اور ایک زلزلہ جدا تذکرہ قرآن نے دوسرے مقام تے فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید۔ فرمایا آدم دے او بیٹے او انسانو دنیا تے بسنے والو ڈر جاؤ اس دن کولو ان زلزلہ الساعۃ شیء عظیم، قیامت دے دن دے زلزلے کولو ڈر جاؤ، یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت، جدن دودھ پلان والیاں نے اپنے بچے سٹ دینے نے، او سیال کوٹیو دنیا دے اندر سب نالو پیارا رشتہ، سب نالو مضبوط رشتہ، سب نالو مخلص ترین رشتہ ماں باپ تے اولاد دا سمجھیا جاندہ، ماں اپنے بچیاں تو قربان ہو جاندی ہے، باپ آپ بھوکا رہ کے اپنی اولاداں نو اچھا کھلاندہ، آپ ماڑے کپڑے پا کے اپنے بچیاں دے آلہ تو آلہ یونیفارم دا انتظام کردہ، پر اللہ ذوالجلال فرما دینے دن ایڈا سخت دینے جدن دودھ پلان والیا نے بچے سٹ دینے نے، حمل گرا دیتے جان گے، ماں اپنے بچیاں نو نہیں پہچانیں گے، بچے اپنے ماں باپ نو نہیں پہچان سکن گے، اور حالت کیفیت کی ہے فرمان دینے قیامت دا دن ہوئے گا، اللہ ذوالجلال دا دربار لگا تے کیفیت کی ہے، پہنا نو چھڑ دیتا سکیاں پراواں نے، پہنا نو چھڑ دیتا سکیاں پراواں نے، یاد نہیں کیتا پھر دوست آشناواں نے، تے سٹ دیتا روندا بچہ جم دیا ماواں نے، پتر نو یاد نہیں کدھر گئی مائیا۔ او قیامت دے دن دا زلزلہ لوگ انج جی میں نشے جو پھر دینے، اللہ فرما دینے نشہ نہیں ہوئے گا بلکہ اللہ ذوالجلال دا عذاب اتنا سخت ہوئے گا۔ تو آپ فرماؤ اللہ اس دن دیاں پریشانیاں تو سارے انو بچا کے رکھے۔
ایتھے رب العالمین فرما رہے نے اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا وقال الانسان ما لہا، جدن زمین تے زلزلہ طاری ہو جائے گا، زمین اپنے سارے بوجھ نکال دے گی اور انسان ویکھے گا ہائے اے وہ مال اے وہ دنیا دیاں چیزاں تے دولتاں نے جدے واسطے میں ماں جمعیاں پراواں دا گلا کٹ دا رہا، اے وہ دنیا دا سامان جدے واسطے میں سکے ماپیاں دی مخالفت مل لیندا رہا، ہائے میری بد نصیبی اے وہ دنیا دا مال جدے واسطے میں زمین دے سینے تے فساد بپا کردا رہا۔ اللہ اللہ کیفیت انج دی ہے، حالت انج دی ہے، فرمایا قیامت دا دن پہاڑ اپنی جگہ تے نہیں رہا، زمین بدل دیتی گئی ہے۔ اور پیارے پیغمبر جناب محمد، ذرا پیار محبت نہ کہہ دیو صلی اللہ ہو، اوہ حضور دا نام پاک سن کے درود پاک پڑھیا کرو سیال کوٹیو صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے قرآن پاک نازل ہو رہا اور حضور علیہ السلام اس دنیا دی حقیقت تو سانو آشنا فرمایا۔ دنیا ہے کی ہے اور بندہ اے میں مالی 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 میرا مال ہے، او دے واسطے حلال حرام دی پرواہ نہیں کردا، چوری دا آ جاتے تاں پرواہ نہیں، ڈاکے دا آ جاتے تاں پرواہ نہیں، رشوت دا آ جاتے تاں پرواہ نہیں، ماڑے غریب دا آ جاتے تاں پرواہ نہیں۔ حالانکہ تیرا میرا مال ہے کی ہے؟ نبی علیہ السلام دا فرمانے گرامی آمینہ دے لال علیہ السلام فرماتے نے بندے دا مال صرف 3 قسم دا ہے۔ اے گل کتے سانو سمجھ آ جائے تے چور چوریاں کرنیاں چھڑ دے وے، اے گل سمجھ آ جائے ڈاکو ڈاکے مارنے چھڑ دے وے، اے گل سمجھ آ جائے راشی رشوتاں لینا چھڑ دے وے، اے گل سمجھ آ جائے لوکی ایک دوسرے دا حق کھان تو رک جان۔ آقا فرماندے نے بندے دا مال صرف 3 قسم دا، سونیا کیڑا؟ آپ فرماندے نے کھا لیا تے کھا کے ہضم کر لیا، پہن لیا تے پہن کے پرانا کر لیا، تے نمبر 3 جیڑا اللہ دے راہ وچ خرچ کر لیا۔ اور اے دے نال بھی نبی علیہ السلام نے شرط لا دیتی ہے، آپ نے فرمایا کھا لیا تے کھا کے ہضم کر لیا، یعنی کھانا بھی شرط ہے تے ہضم کرنا بھی شرط ہے۔ کی پتہ یا جڑے چرگے مرغے بٹیرے اڑانا پیا اے ہوئی کھان دے بعد حیضہ ہو جائے تے تیری موت دا ذریعہ بن جائے۔ اور آ جڑے آلہ تو آلہ لباس دا کپڑا منگوائے، نبی علیہ السلام نے فرمایا پہننا بھی شرط ہے، انڈانا بھی شرط ہے۔ کی پتہ ہی اینا کپڑیاں ویچی تینوں کسے کفن نہیں پہنا دینا، تے نالے اگلی گالے بے پتہ نہیں ہو اپنے گھر دا کفن پانا بھی نصیب ہونا کہ نہیں۔ آندے نے نا کہ موت بار حق پر کفن وچ شک، موت بار حق کفن وچ شک۔ اساں لکھاں کروڑاں پتیاں نو ویکھیا جنہاں دا کفن صدقے دے پیسے اکٹھے کر کے تے کفن بنایا جاندا ہے۔ اللہ ایک خبر اخبارات دی زینت بنی کہ ایک جگہ حادثہ ہویا، ایکسیڈنٹ ہویا، بہت سارے لوگ اس حادثے دے اندر اپنی جان دی بازی ہار گیا تے ایک بزرگ آدمی موقع تے فوت ہو گیا۔ ہن پتہ نہیں چل رہا، اندازہ نہیں ہو رہا یہ ہے کتھوں دے نے، کیڑے علاقے دے نے۔ پولیس والیاں نے انہوں لاوارث کر کے دفن کر دیتا۔ وہ چوتھے 5ویں دن جا کے او دے گھر والیاں نو پتہ لگا تے آئے تے انہاں دسیا کہ جدا کفن لوکاں کولوں پیسے اکٹھے کر کے کفن بنایا تے انہوں لاوارث کر کے دفنایا، اے تے کئیاں مربیاں دا آپ مالک ہے۔
اوے پتہ نہیں ہو سونے کنا دولتاں پیچھے پھرنا. آپ فرماندے نے اصل بندے دا مال ہووے جیڑا اللہ دے راہ وچ بندے نے خرچ کر لیا, رب دے دربار دے اندر اے کوئی مال تیرے میرے کام آنا. ورنہ جیڑا کمایا تے ہے وے ہر طرح دا اکٹھا کیتا پر اینو ہنڈان دا موقع نہیں ملیا, فوت ہو گیا. سن دے رہی دے ہو نا, ڈاکو ڈاکا مار دیا, فائرنگ دا نشانہ بنیا, گولی دا نشانہ بنیا تے موقع تے مر گیا ہے. اور یار اکٹھا اساں کرنا تے جنہ واسطے اکٹھا کرنے پتہ نہیں ہونا کدی ساڑھے واسطے کوئی 4 لفظ دعا دے بھی کہنے نے کہ نہیں. جمع اساں کرنا قبر وچ حساب سانو دینا پینا تے موج پچھلیا نے کرنی ہے. اس واسطے پیارے پیغمبر علیہ السلام آپ دا فرمان سامنے رکھیے, تیرا میرا صرف ہووے جیڑا اللہ دے راہ چ خرچ کر لیا. جوڑ لے ہاں کنا کو بندہ دولت مال اکٹھا کر سکتا ہے. جوڑ میاں جوڑ پاویں لاکھ تے کروڑ, جوڑ میاں جوڑ پاویں لاکھ تے کروڑ, تیرے کھان والے ہور تینوں قبر وچ پان گے. اے جے ساڈی حقیقت. جوڑ میاں جوڑ پاویں لاکھ تے کروڑ, تیرے کھان والے ہور تینوں قبر وچ پان گے. تیرے بہن تے پرا, تیرے بہن تے پرا بہ کے کرنگے صلاح, تیری بیوہ دا نکاح کدرے ہور دے پڑھان گے. یار اے جے اصل دنیا دی حقیقت جے بندہ سمجھے. میرے آقا علیہ السلام فرماندے نے بندہ آندہ مالی مالی میرا مال میرا مال, حالا حقیقت اے نہیں. اے تے بندہ بھول ہی گیا کہ میں سدا دنیا تے نہیں رہنا, ایک ویلا آؤنا میں مر کے قبر دا مال بننا, ایک ویلا آؤنا میں احکم الحاکمین دے دربار دے اندر پیش ہونا. اچھا اے دے وچ بھی پھر فرق جے, مرتے سارے جانا, کوئی چنگا تے تاں مندہ تے تاں امیر تے تاں فقیر تے تاں, مر سارے ہی جانا, سدا ایتھے کسے بہ نہیں رہنا. پر موت وچ بھی فرق جے. کئی ایسے بدبخت بھی ہونے نے جنہ دی روح بڑے عجیب انداز نہ قبض کیتی جائے گی. اللہ میری توبہ, انج نہ کنڈیاں والی ٹہنی تے مل مل دا کپڑا پیوں کے انہوں کنڈیاں والی ٹہنی تے پا کے ایک نکر تو پھڑ کے کھچو نا تے تار تار ہو جاندہ ہے. اس طرح منافق تے کافر نو ذلیل و رسوا کر کے اللہ دے دربار چ پیش کیتا جانا. تے کئی قسمتاں والے بھی ہونے نے, ادھروں پیغام موت آیا تے اللہ دا پیغام لے کے فرشتے آ گیا, آندے نے یا ایتھا النفس المطمئنہ. سبحان اللہ, دعا کرو ہاں اللہ انج دی موت نصیب فرما دے. مرنا تے ہے یہ, اللہ دا پیغام آ گیا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اے روح مطمئنہ, اے نفس مطمئنہ, چل نہ چل رب دے دربار چ جانے تے پریشان نہ ہوویں, گھبرائی نہ. اللہ تیرے تے راضی تے تو اپنے اللہ تے راضی ہے. اے جے خوش نصیبی یعنی مرنا تے ہر حال وچ ہے یہ. ہن مومن بندہ جیڑا نا موت او دے واسطے بہت بڑا بینیفٹ ہے, اور موت او دے واسطے اصل وچ خوشی دا پیغام ہے کہ او دیاں ملاقاتاں اپنے رب نال ہون والیاں نے. مومن دیاں ملاقاتاں اپنے خالق اپنے مالک نہ ہون والیاں نے. اس واسطے لفظ موت جیڑا نا بعض اوقات لوگ آندے نے جی انبیاء علیہ السلام دے متعلق ایسے الفاظ
قرآن نے الفاظ استعمال کیتے نے تے قرآن نبی دی توہین نہیں کردا، قرآن تے نبی دی شان بیان کردا۔ قرآن نو کئی مقامات تو پڑھو نا، اللہ نے اپنے پیاریاں واسطے ان الفاظ دا استعمال فرمایا۔ بڑے رب دے پیارے نبی نے حضرت عزیر علیہ السلام آپ تشریف لے جا رہے نے تے قرآن نے نقشہ کھچیا، او کلذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشہا قال انا یحیی ھذہ اللہ بعد موتہا فاماتہ اللہ مئۃ عام ثم بعثہ قال کم لبثت قال لبثت یوما او بعض یوم۔ جناب عزیر تشریف لے جا رہے ہیں، ایک پنڈ کولوں گزرے، چھتاں ڈگیاں نے، مکان سارے جناب ڈگے نے تے ویکھے نا تے تعجب جس طرح بندہ کردا ہے، کون ہے جیڑا اینا اجڑیاں بستیاں تے اجڑے پنڈاں نو دوبارہ آباد کرے گا؟ حالاں نبی تو ود کے کائنات وچ کسے دا اللہ تے یقین نہیں، نبی نو یقین ہے کہ اجڑیاں بستیاں آباد کرن والا کون ہے؟ کون ہے؟ رب العالمین دی ذات اس بات تے قادر ہے۔ بس اپنی زبان تو ایک گل کہہ بیٹھے نے، اللہ کون اینا اجڑیاں بستیاں نو آباد کرے گا؟ ہن سواری ایک پاسے چھڈی، کھانا لاگے رکھیا، آپ لمے پہ گئے، چلو ذرا لگ سیدھا کر لاں پھر اگلا سفر کران گے، تے اللہ دیاں مرضیاں فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عام۔ پیغام اجل آ گیا ہے، پیغام موت آ گیا، تے عرصہ دراز دے بعد اللہ دا فرشتہ آیا، آ کے اللہ ذوالجلال دے آرڈر نال اٹھایا تے فرماندے نے کم لبثتا، حضرت کنا کچھ رہتے ٹھہرے ہو، اندازہ کرو ہاں کنا کچھ رہتے رہے ہو، کم لبثتا قالا لبثت یومن او بعض یوم۔ جدو آیا سا سورج چڑھن ڈیا سی، ہن ڈوبن ڈیا، ایویں دن یا دن دا کچھ حصہ میں ایتھے ٹھہرے ہاں تے فرشتہ جواب دیندا حضرت دن یا دن دا حصہ نہیں بلکہ پورا 100 سال ایتھے پہ رہے ہو۔ کنا چیر؟ پورا 100 سال ایتھے پہ رہے ہو۔ اچھا ہن انج کرو ہاں اپنا کھانا ویکھو، کھانا ویکھیا تے انج لگدا جویں ہنے ہی پرونٹے توے تو لا کے لے آندے نے، سبحان۔ حالا کھانا خراب ہونے والی شے ہے، نہ فریج نہ فریزر نہ کولڈ سٹور، کوئی سہولت نہیں، تے 100 سال تک کھانے نو اصل حالت وچ رکھن والا کون ہے؟ اللہ ذوالجلال۔ اچھا پیارے ہو جڑے گدے تے سوار ہو کے آئے ہو، وہ اپنی سواری ویکھو ہاں، سجے ویکھیا کھبے ویکھیا، نظر مارے کوئی شے نہیں، بس ہڈیاں ہی ہڈیاں نظر آ رہیاں نے، تے ہن رب العالمین اپنی قدرت دا کرشمہ تے منظر دکھان لگے نے، وہ ہڈی ادھروں اڈ پئی ہے، وہ ادھروں اڈ پئی ہے، وہ ادھروں اڈ پئی ہے، ڈھانچہ جڑ گیا، پھر اتے گوشت چڑھ گیا، پھر اتے چمڑا چڑھ گیا، تے گدا اٹھ کے بولن لگ پیا۔ مردیاں نو زندہ کرنے والا کون ہے؟ اللہ ذوالجلال ولی کرام۔ اللہ نے اپنے پیارے واسطے اے ہوئی لفظ استعمال فرمایا۔ ایک اور قرآن دا مقام سماعت فرمانا، اللہ ذوالجلال دے بڑے پیارے بڑے برگزیدہ نبی نے سیدنا جناب یعقوب علیہ السلام اپنے رب نال ملاقاتاں دا ویلا قریب آیا تے اپنے بیٹیاں نو اکٹھیاں فرماندے نے، قرآن نے اعلان کیتا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل
व इसहाक इलाहन वाहिदन व नहनु लहू जनाबे याकूब अपने बेटियां नू इकट्ठियां फरमाया ते फरमांदे ने माता बुदून मिन बादी ओ मेरे ओ बेटे ओ पुत्रो मैनू एक गल ते दसो हाँ मेरे बाद इबादत किदी करोगे मेरे भाई मेरे बरादर अंदाजा करो हाँ सानू अपने बच्चों दे कोठियां दी फिक्र लगी है उन्हां दे कारखानियां दी फिक्र है उन्हां दे मुरब्बियां दी फिक्र है कोठियां कारां दी सानू फिक्र है उन्हां दे दुनिया दे मालो ज़र दी फिक्र है और ये अंदर शक नहीं औलाद वास्ते इन्हां चीज़ां दी फिक्र करन विच हर्ज नहीं मापियां नू फिक्र करनी चाहिए पर मैं सदके जावां नबी नू फिक्र है ते पुत्रां दे अकीदे दी फिक्र है नबी नू फिक्र है ते औलाद दे अकीदे दी फिक्र है मैं आना तेरे कोल करोड़ा रुपया अरबां खरबां रुपया अपनी औलाद वास्ते छड़ के जा रहा है जे तेरी औलाद दा अकीदा ठीक नहीं ते एदे नालों वड्डा बदनसीब ही कोई नहीं ते जे तेरे पल्ले दो डंग दी रोटी दे पैसे नहीं ते अल्लाह ने तैनू ते तेरी औलाद नू अकीदा किताबो सुन्नत वाला अता कर दिता ते इस तो वड्डा अमीर ही कोई नहीं ऐस तो बड़ा खुश नसीबी कोई नहीं अल्लाह जुल जलाल दे नबी नो अपनी औलाद दे अकीदे दी फिक्र है माता बुदून मिन बादी बेटे ओ दसो हाँ मेरे बाद इबादत किदी करोगे ते बेटे भी ते आखिर नबी दे तरबियत याफ्ता ने आंदे ने नाबुदो इलाहा का ये नहीं आखे अब्बा जी तुसी अल्लाह दे नबी हो तुहाडे नाल वध के हस्ती केड़ी हो सकदी है ते अब्बा जी तुहाडे फौत होने दे बाद असी तुहाडी इबादत शुरू कर देंगे ये नहीं आखिया बल्कि फरमांदे ने नाबुदो इलाहा का व इलाहा आबाए का अब्बा जी जिदी तुसी इबादत कर दे रहे हो जेड़ा तुहाडे बाप इब्राहिम इस्माइल ते जनाबे इसहाक दा इलाह असी भी उसे इलाह दी पूजा करांगे उसे इलाह दी परस्तश करांगे अच्छा अगली गल ये भी है कि जनाबे याकूब अलैहिस्सलाम दे बेटियां ने ये दसिया नाम सारियां दा लिया खलीलुल्लाह ज़बीहुल्लाह जनाबे इसहाक दसिया वे इन्हां सारियां दे इलाह वखरे वखरे नहीं इलाहन वाहिदन सारियां दा इलाह इको ही है वा नाहनु लहू मुस्लिमून पता लगा मौत जेड़ी है ना ओ अल्लाह दे नाफरमानां नू भी आउनी है ते अल्लाह दे प्यारियां नू भी आउनी है लेकिन फर्क की है फर्क एवे कि अल्लाह दे प्यारियां वास्ते खुशी दा पैगाम है कि रब नाल मुलाकातां होनियां ने अल्लाह जुल जलाल दियां ए बंदे नू मुलाकातां नसीब हो जाणगियां वरना जाना ते हर एक नहीं है नजर मार लो नबी वली और आलिम फाजल ते गुजरे नी चंग चंगेरे मौत आई सब छोड़ इलाके मौत आई सब छोड़ इलाके जा कबरी कीते नी डेरे अचार दिहाड़े कोयल वासा अचार दिहाड़े कोयल वासा ते आखर ए तो जाना कर कुछ फिक्र तू कबर कयामत कर कुछ फिक्र तू कबर कयामत जिथे नित ठिकाना नसिया पजया मौत न छोड़े किन्ना को
کو بندہ موت کو نس سکتا ہے؟ ان اللہ ذل جلال فرماندے نے قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔ نسیاں پجیاں موت نہ چھوڑے تے جتھے ہو وہ گھیرے، پاویں برج بنا لو محکم قلعے یا کوٹ اچیرے۔ اللہ دے قرآن دا فیصلہ اے میرے محبوب اعلان فرما دیو کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیات الدنیا الا متاع الغرور۔ فرمایا ہر چیز نو، ہر جی نو، ہر زی روح نو ایک ویلا آنا موت دا ذائقہ چکھنا ہی پینا ہے۔ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، پھر قیامت دے دن سارے آنو پورے پورے بدلے عطا کیتے جان گے۔ او دن نیکانو نیکی دی جزا دیتی جانی ہے، برے آنو برائی دی سزا دیتی جانی ہے۔ او دن کسے نال ظلم نہیں، او دن کسے نال زیادتی نہیں ہوئے گی۔ او دن اے نہیں ہونا کہ اللہ سارے آنو ایکو وٹیا نالی تولے، ایکو اوے جنہیں کدی مسجد دا دروازہ نہیں لنگیا، ایکو اوے جنہیں کدی جمعہ تے دور دی گالے عید بھی کدی نہیں پڑی، تے اے دے مقابلے چے ایکو اوے جیڑا ٹھنڈیاں راتاں اندر، رات دے اندھیرے اندر ہنیریاں گلیاں چ ٹھیڈے کھاندا مسجداں وال جاندا تے ٹھنڈیاں پانیاں نہ وضو کردا تے مالک دے سامنے سجدہ ریز ہوندا تے دوواں نو رب اکو وٹیاں نال تولے تے پھر انصاف کادا ہویا؟ اللہ نیکاں نو نیکی دی جزا عطا فرمان گے، بریاں نو برائی دی سزا ملے گی۔ تے رہی گل اساں کامیابی سمجھ لیا اے دنیا دیاں چیزاں نو، اے گڈی خرید لئیے میں کامیاب ہو گیا ہوں، میں بنگلہ خرید لیا کامیاب ہو گیا ہوں، میرا اینا بینک بیلنس ہے میں کامیاب ہو گیا ہوں۔ میرے بھائی میرے برادر، کامیابی اے دا نام نہیں، اللہ کامیابی کی دا نام ہے۔ فرمایا فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز۔ جیڑا بندہ جہنم کولوں بچ کے اللہ دے جنت وچ داخل ہو گیا، حقیقت وچ اے بندہ کامیاب ہے۔ تے میرے بھائی میرے برادر جدو یہ گل یقینی ہے تے 100% تو بڑھ کے یقینی ہے کہ جیڑا اس دنیا تے آیا انہیں بالآخر جانا ہی جانا، بڑا ہوئے تے تاں بھی، چھوٹا ہوئے تے تاں بھی، اعلیٰ تے تاں بھی، ادنا تے تاں بھی، حاکم تے تاں بھی، محکوم تے تاں بھی، زبردست تے تاد بھی، زیر دست تے تاں بھی، جیڑا اس دنیا تے آیا بالآخر موت دا ذائقہ چکھنا۔ اچھا اگر موت ایسی اٹل حقیقت ایک سیکنڈ نہ پہلا آ سکتی ہے نہ بعد وچ آ سکتی ہے، لیکن موت ایسی اٹل حقیقت ہے، اللہ ذوالجلال دا ایسا
ایسا اٹل فیصلہ کہ ایک سیکنڈ دا وعدہ کاٹا نہیں ہو سکتا تے جس گھر وچ موت آ کے پھیرا پا جاندی ہے جس گھر وچ فرشتہ اجل چکر لا جاندا انہاں گھراں وچ کدی او وی دور ہوندے سن او وی دن ہوندے سن انہاں گھراں وچ خوشیاں ہی خوشیاں انہاں گھراں وچ شادیاں نے وجدے سن انہاں گھراں دے اندر کتے جناب کہہ کے آندیاں آوازاں گونجیا کردیاں سن اج موت نے پھیرا پا لیا اس گھر دے اندر چیخاں تے کوکاں سنائی دے رہیاں نے موت ایڈا بے رحم پنجا موت نہ کسے دیاں لوڑاں ویندی ہے موت نہ کسے دیاں تھوڑاں ویندی ہے موت نہ کسے دیاں مجبوریاں ویندی ہے میرے بھائی میرے برادر میں تے کہا کرنا وا موت ایک ایسی اٹل حقیقت ہے موت نہیں ویندی اے نکے نکے معصوم بچیاں نو اجے ابو دیاں بڑیاں لوڑاں سن موت نہیں ویندی ایس بڈھے باپ نو اجے جوان بیٹے دیاں بڑیاں ضرورتاں سن سیال کوٹیو موت نہیں ویندی اجے تے کل شادی ہوئی ہے اس سہاگن نو اجے اپنے سر دے تاج دیاں بڑیاں لوڑاں سن میں انج دا واقعہ بھی سنیا ہے نئی نئی شادی ہوئی ہے خاوند سفر تے گیا بیوی نال گل بات ٹیلی فون تے ہو رہی ہے اچانک گل کر دیاں ایکسیڈنٹ ہوندا تے کال کٹ گئی عورت بیوی ہیلو ہیلو کر دی رہ گئی تھوڑی دیر دے بعد دوبارہ فون کیتا تے اگوں کسے نے فون اٹھایا ہاں بی بی کنوں ملنا دے کی کہنا دے کہن لگی اے ہونی تے چند منٹ پہلا میرے خامد نہ میری گفتگو ہو رہی سی اچانک ہی فون بند ہو گیا گل کیے کہن لگے تیرے سر دا تاج دنیا دا سفر مکا گیا ہے اللہ دی قسم سیال کوٹیو میں تے کہا کرنا وا جس میری بہن دے سر تو خاوند دا سایہ اٹھ جائے او دی دنیا اندھیر ہو جاندی ہے جدے سر تو شوہر دا سایہ اٹھ جائے او تپ دے صحرا دے اندر آ کھڑی ہوندی ہے جدے سر تو شوہر دا سایہ اٹھ جائے او میری بہن تختوں ڈگ پیندی ہے تے ٹھوکراں جوگی رہ جاندی ہے موت نہیں ویندی اے سہاگنا دا سہاگ اجڑ جائے گا موت نہیں ویندی اساں انج دے واقعات بھی دیکھے تساں سنے ہونگے مینوں انج دے واقعات نہ میرا وائے مینوں بڑی اچھی طرح یاد ہے ایک بچی او دا نکاح بھی میں پڑھایا تے پھر او دا جنازہ بھی میں پڑھایا ایک دن دا بیٹا ہے تے ماں دنیا دا سفر مکا گئی ہے سیال کوٹیو ایک گل ذہن دے اندر رکھو جان والے کدی واپس تے نہیں نہ آیا کر دے جان والے نہیں مڑیا کر دے جیڑے دنیا تے رہن والے نے وہ یتیم تے سمبھ جاندے نے یتیم تے پل جاندے نے پر اپنے پیارے دیاں یاداں قدم قدم تے ستاندیاں نے موت ایسا اٹل فیصلہ موت نہیں ویندی اینا نکے نکے معصوم بچیاں نو اجے باپ دیاں بڑیاں لوڑاں سن موت دے آہنی پنجے قریب آئے نے اینج چار پائی گھر دے ویڑے چ پئیے جوان دا اتے جسم بے سد بے آخری ساواں محسوس ہو رہیاں نے ماں اپنے بیٹے دے سرانے بیٹھی ہے تے آنسو بہا رہی ہے آندھی ہے میرے شہزادیا اجے تے میں تینوں رج کے ویکھیا بھی نہیں اجے تے میں تینوں جوانیاں ماندیا بھی نہیں ویکھ سکی میرے بیٹے میں تے کنیاں ہی امیداں لگا کے بیٹھی سا میں تیرے سر سیرا سجاواں گی میں بیٹے دا ویاہ کران گی پتر دی شادی کران گی تے خوشی نال اسی گھر دے اندر وساں گے پتر اجے تے میریاں محنتاں دا مول وی نہیں مڑیا ہنے واپسی دیاں تیاریاں کر لیاں نے باپ ہے جا اپنے بیٹے دے سرانے کھڑا ہے اکھاں چوں آنسو بہا رہا ہے
تے آندا او میرے شہزادیا جان تو پہلا بڈھے باپ دی کمر تے ہاتھ رکھیا تیرے باپ دی کمر دے ٹکڑے ہو گیا نے ماپیاں دیاں کمراں چک جاندیاں نے جدوں بیٹے دنیا دا سفر مکا جاندے نے ماپیاں دی کمر چک جاندی ہے ماپیاں دی زندگی ویران ہو جاندی ہے باپ اپنی جگہ روندا پیا میرے بیٹے پتر میرا گھر وک جائے میریاں جائیداداں وک جان میریاں کوٹھیاں وک جان اللہ تینوں زندگی دیاں ساواں دے دے وے ماں جمے پرا اپنے ویر دے قریب کھڑے نے آندے نے یار باواں ہی توڑ کے ٹر چلے ہیں پرا پراواں دیاں باواں ہوندے نے تے ویرا باواں ہی توڑ کے ٹر چلے ہیں پر میرے بھائی میرے برادر ماں روندی ہے تے روندی رہ جائے باپ روندا ہے تے روندا رہ جائے پرا روندے نے تے روندے رہ جان موت اپنا وقت مقرر ہے او دے تو اگے پیچھے نہیں جے ہو سکدی موت سیکنڈ بھی سیکنڈ دا 100واں حصہ بھی نہ وعدہ ہو سکدا تے نہ اے دے وچ کاٹا ہو سکدا تے جدوں اے گل یقینی ہے ایویں دنیا تے ناز کر کے بیٹھے ہاں ایویں دنیا تے مان کر کے بیٹھے ہاں ایویں کئی کئی گمان اپنے ذہن دے اندر لے کے بیٹھے ہیں بڑی پیاری مولانا ترجمانی کردے نے فرماندے نے بندیا جہان اتے کرینا گمان ہوئے صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے اوے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے اوے دنیا دے لاریاں چ کیوں مغرور ہوئے اوے دنیا دے لاریاں چ کیوں مغرور ہوئے اوے بندہ ہو کے رب دا تو رب کولو دور ہوئے اوے سوچ ہون تو بھی اپنا نفع نقصان ہوئے سوچ ہون تو بھی اپنا نفع نقصان ہوئے صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے تے ٹینیاں دے دیس کدی پھلاں نے نہیں آمنا ہس دیاں محفلاں نے تینوں بھول جاونا ٹینیاں دے دیس کدی پھلاں نے نہیں آمنا اور جڑے پھل ٹینیوں ٹوٹ جاندے نے او پھل کدی واپس اپنی جگہ تے نہیں جے آئے اور ٹینیاں دے دیس کدی پھلاں نے نہیں آمنا ہس دیاں محفلاں نے تینوں بھول جاونا جڑے یار تیرے نال مرن جیون دیاں قسماں کھاندے سن اج اونا تیری محبت دا قرض ادا کر دیتا تیری قبر تے آ کے دو بک مٹی دے پا کے تیری قبر تے آ کے دو آنسو بہا کے محبتاں دا مل پورا کر دیتا اے ٹینیاں دے دیس کدی پھلاں نے نہیں آمنا ہس دیاں محفلاں نے تینوں بھول جاونا کنا کو چر کسے نو کوئی یاد رکھ سکتا ہے کنی کو دیر یاداں رہندیاں نے کوئی 4 دن کوئی 10 دن کوئی مہینہ کوئی 2-4 مہینے ویندے ہونا اج ایک پائی اپنے پائی دی دنیا تو رخصتی دے بعد اپنے پائی دی وفات دے بعد لوگوں نو سہارا دے کے پھڑ دینے پیا اے ڈگ ڈگ پیندا غش کھا کھا پیندا پیا اجے 2-4 مہینے گزر دینے محفلاں بھی او ہوئی نے مجلساں بھی او ہوئی نے پر یار سجن نہیں نظر آوندے ماں جمے پرا نظر نہیں آوندے کدی کتے خوشیاں غمیاں دے موقع تے خوشیاں دے موقع
موقع تے اپنے پیاریاں دیاں یاداں ضرور ستاندیاں نے، اپنے مہرباناں دیاں یاداں ستاندیاں نے۔ آج ایک بچہ اجے ٹرن بھی نہیں لگا، اللہ نے اے دے سر تو باپ دا سایہ اٹھا لیا، ماں دا سایہ اٹھا لیا۔ او یتیم تے سمجھ جاندے نے، پل جاندے نے۔ کل دا معصوم بچہ اج جوانی چڑھ گیا تے اج اس جوان دی شادی دا دن ہے، برات دیاں تیاریاں ہو رہیاں نے، ہر پاسے خوشیاں ہی خوشیاں نے، ہر پاسے مسرتاں ہی مسرتاں نے، شادمانیاں ہی شادمانیاں نے۔ تے اے نوجوان نالے کپڑے پا رہا، نالے بن سمر رہا، تے سجے ویندا کھبے ویندا، تے اکھاں ڈول پیندیاں نے۔ آندا سارے ہی نظر آندے نے، اج سینے نہ لگا کے الوداع کہن والا ابو نظر نہیں آ رہا، سارے ہی نظر آندے نے، سینے لا کے دعاواں دے کے الوداع کہن والی امی مینوں نظر نہیں آ رہی۔ یاداں ستاندیاں نے، پر ماں جمعیاں ویراں دیاں یاداں ستاندیاں نے، پر گل او ہوئی ہے کل نفس ذائقۃ الموت۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم غم آخر انسان ہے نا۔ میرے آقا علیہ السلام تو وڈی ہستی دنیا تے کوئی نہیں، نبی تو بڑا صابر تے میرے مصطفیٰ تو بڑا شاکر بھی کوئی نہیں۔ تے جگاں دے پیر علیہ السلام دی اپنی کیفیت ایوے، جناب ابراہیم میرے پاک پیغمبر علیہ السلام دا لخت جگر، میرے پاک نبی دا نور نظر۔ یار ایک گل ہور بھی جے، جتھے سٹ نہ لگی ہوئے اوتھے تے زیادہ اندازہ نہیں محسوس نہیں ہوندا۔ سیانے آندے نے پتا اوتھے لگدا ہے، زمین اوتھوں گرم ہوندی ہے جتھے اگ بلدی ہووے، پرائی زمین والا کی پتا لگدا ہے۔ یار کسے باپ دا بیٹا بچھڑ جائے، میں کہا کرنا وا باپ کولوں بیٹا بچھڑ گیا جدا ہو گیا، سیانے آندے نے، برادری والے آندے نے، رشتہ دار آندے نے، آ کے آندے نے یار صبر کر، صبر کہنا بڑا سوکھا ہے، صبر کر کے وکھانا بڑا اوکھا ہے۔ صبر دا کہنا صبر کر بڑا سوکھا لفظ ہے، لیکن جدے کلیجے آریاں چل گئیاں نے، شاید او دا غم تے او دا درد کوئی محسوس نہیں کردا۔ میرے بھائی میرے برادر، ساری کائنات دے امام علیہ السلام، آپ دا پیارا بیٹا نبی دا لخت جگر ابراہیم جدو دنیا تو رخصت فرما جاندے نے نا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ دے بیٹے دے کفن دفن دیاں تیاریاں ہو رہیاں نے، جنازہ پڑھایا جا چکا ہے، تے حضور علیہ السلام نبی نالوں بڑا صابر کیڑا ہو سکتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے انج آخری مرتبہ ابراہیم دے کفن دیاں چادراں پیچھے کیتیاں، آخری مرتبہ آندے نے نا آخری مرتبہ دیدار کر لو، آج ابو دی تصویر جیڑی اکھاں چ جچ جائے گی عرصہ دراز تک یاد رہ گی۔ آج ماں دا چہرہ دنیا تو جاندیاں ویکھ لے، آج بیٹے دا چہرہ دنیا تو جاندیاں تک لے۔ میرے آقا آخری مرتبہ کفن دیاں چادراں ابراہیم دے چہرے تو پیچھے ہٹائیاں، تے میرے پاک پیغمبر دیاں اکھاں چھم چھم برسن لگ پیندیاں نے۔ آپ فرماندے نے ابراہیم بیٹے میرا دل تیریاں جدائیاں چ غم زدہ ہے، پتر تیرے غم وچ تیرے ابو پریشان نے، دل میرا غم زدہ ہے، اکھاں میریاں رو رہیاں نے، پر بیٹے میں زبان تو گل اوہی کہاں گا جدے نال میرا رب راضی ہو جائے گا۔
میں اللہ دی رضا تے راضی بے فراق کا یا ابراہیم لمحزون پتر تیریاں جدائیاں جو تیرے ابو غم زدہ نے پر میں اپنی زبان تو نہ شکری دا کلمہ نہیں کہاں گا میں زبان تو بے صبری دا مظاہرہ نہیں کراں گا گال اوہی کہاں گا جدے نال میرا رب راضی ہو جائے گا میرے بھائی میرے برادر اللہ دے قرآن تو حقیقت دا پتہ چلیا کہ اس دنیا تے جیڑا بھی آیا چنگا ماڑا وڈا چھوٹا اور میں کہاں گا آن دی تے واری ہے وے آن دی تے ترتیب ہے وے اے فلانا اے وڈا پرا ہے اے دے تو چھوٹا اے دے تو چھوٹا اے او دے تو چھوٹی بہن ہے او دے تو چھوٹا پرا ہے آن دی تے ترتیب ہے وے جان دی ترتیب کوئی نہیں جان دی ترتیب جیڑا سب تو چھوٹا سب تو پہلا ٹر گیا اے دا مطلب اے وے میرا رب کسے دا پابند نہیں بڑھاپے وچ تے جانا ہی جانا بڑھاپے چ بلا لے تے او دی مرضی جوانی چ لے جائے تے او دی مرضی تے بچپن چ لے جائے تے او دی مرضی کئی اجے ٹرن بھی نہیں لگ دے تے اللہ واپسی دا سنیہا کل دین دینے کئی اجے رڑن بھی نہیں لگ دے تے پیغام موت آ جاندہ کئی اجے دنیا تے آن دے ہی نے تے موت آ جاندی ہے کئی آنو دنیا تے آنا نصیب ہی نہیں ہندہ تے دنیا تے آن تو پہلا ہی مک جاندے نے یعنی قرآن دا فیصلہ اٹال حقیقت اے بے فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ موت ایک وقت ہونا ہے کہ ہر حال اندر انسان دا پیچھا کر رہی ہے اور ایک وقت ہونا ہے کہ انسان نے موت دا پیغام اور موت دا جام پی کے رہ